السلام علیکم سارے دوستاں بھراواں نوں۔ میں جیہڑی اج تہاڈے نال ویر جی غزل سانجھی کرن جا رہیا، اوہ ہیگی اے نذیر عباس صاحب دی۔ تے ویر جی غزل شروع کردے آں۔ کہندا کہ کیتی گل تے کھڑ جاندا اے، بھاویں سولی چڑھ جاندا اے۔ بیعت یزید کر نہیں سکدا، جیہڑا سچ نوں پڑھ جاندا اے۔ چپ دا مطلب ڈر نہیں ہوندا، جھوٹھ تے پارا چڑھ جاندا اے۔ اوہدی آ کے جانی ویکھو جس طرح کوئی ہڑھ جاندا اے۔ لیکھاں دی تھاں ہمت رکھے، نال طوفاناں لڑ جاندا اے۔ چودھر نوں نہیں وارا کھاندا، جے کوئی ماڑا پڑھ جاندا اے۔ کسے دا جھگا ساڑن سوچے، اپنی اگ چ سڑ جاندا اے۔ سپ فطرت دا مالک بندہ، موقع ملے تے لڑ جاندا اے۔ سپ فطرت دا مالک بندہ، موقع ملے تے لڑ جاندا اے۔ ایہہ جی غزل سیگی نذیر عباس صاحب دی۔ سو بڑی سوہنی لکھی آ بھرا، بہت سوہنا لکھاری آ۔ تے شیئر کر دیو ویر سارے بھرا بن کے۔ Love you all.